حضرات جی وقار سب نالوں وڈی گل ہے جے اللہ دی مدد بہت بڑی دولت جے اللہ دی خاص مدد بہت بڑا خزانہ جے اللہ دی خاص مدد اے دنیا تے آخرت دے اندر بندے واسطے نور ہے تے فرمایا ملے گی کنوں یا ایوہ الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ایمان والو جے اللہ دی مدد کرو گے تے اللہ تہاڈی مدد کرے گا وَيَنْصُرُونَ اللَّهَ وَرَسُولَهُ اور ساری زندگی صحابہ بھی اللہ دی مدد کر دے رہے لو جی میں اس آیت دی نا اج تانوں تفسیر سنانی ہے کہ اسی اللہ پاک دی مدد کیویں کر سکنے ہیں اور اس آیت اندر جمہور مفسرین نے جو دی تفسیر کیتی ہے نا کہ اللہ پاک دی مدد تو مراد کی ہے یہ چند چیزاں میں تواڈے پیش خدمت کرنیاں نے ذرا محبت دے نال دھیمے انداز دے نال آمین کہنا اللہ پاک سانو قرآن پاک دی اس آیت دی تفسیر سمجھ کے نا تے ساری زندگی نو گھٹ کے پلے بن کے اللہ پاک سانو اس آیت دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرما فرمایا یا ایوہ میں بار بار قرآن پتہ کیوں پڑھنا فرمایا جدوں قرآن پڑھیا جائے تے اللہ پاک مومنہ تے اپنیاں رحمتاں دا نزول فرمان دینے جیویں قرآن پاک نو پڑھنا اللہ دی رحمت ہے قرآن پاک نو سننا بھی اللہ پاک دی رحمت ہے فرمایا یا ایوہ الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم اللہ دی مدد کرو گے تے اللہ تہاڈی مدد کرے گا پھر تہانوں میں دسیا کہ اللہ دی مدد بہت بڑی شے ہے کہ اللہ پاک نے فرمایا ان ینصرکم اللہ فلا غالب لکم وان یخذلکم فمن ذا الذی ینصرکم من بعدہ وعلی اللہ فلیتوکل المؤمنون اللہ پاک جے دی مدد کرے انہوں کوئی ذلیل نہیں جے کر سکدا اللہ پاک جے دی مدد کرے انہوں شکست کوئی نہیں جے دے سکدا مومنہ نو چاہیدہ اللہ دی مدد کرن تے اللہ پاک دے بھروسہ کرن علماء کرام نے لکھے ہیں اللہ پاک دی مدد دے وے اللہ تے عزیز ہے اللہ تے جبار ہے اللہ تے قہار ہے اللہ تے ہر شے تے غالب ہے پر راجو وال دے باسیو اللہ پاک دی مدد دے وے ان تنصر اللہ ینصرکم اگر تسی اللہ دی مدد کرو گے اللہ تہاڈی مدد کرے گا مانا اے وے اگر تسی اللہ پاک دے دین دی مدد کرو گے اگر تسی اللہ پاک دی شریعت دی مدد کرو گے اگر تسی اللہ پاک دے دین نو کندھا دو گے اگر تسی اللہ پاک دے دین دے حمایتی بنو گے فرمایا اللہ پاک نے میرے دین دی مدد کرنا تہاڈا کام ہے تے اپنیاں مدداں دے سارے دروازے تواڈے لئی کھول دینا میں رب العالمین دا کام ہے